لم تفعل فما بلغت رسالته اے میرے سونے جے میرا پیغام پہنچان وچ کسے قسم دی سستی کا مظاہرہ کیتا کوئی دھیما پن اختیار کیتا انہاں نال کسے قسم دا کمپرومائز کیتا کہ انہاں دے نال بہ کے عہدہ معاہدہ کر لیا کچھ او دی من لئی کچھ اپنی منا لئی فما بلغت رسالتہ سونے میں سمجھاں گا تو رسالت دا حق کی ادا نہیں کیتا اللہ دشمنیاں پہ گئیاں اللہ مخالفتاں جے ہو گئیاں اللہ پہلے نبیاں نو قتل بھی کر دیتا جاندہ رہا پہلے نبیاں نو آرے تھلے رکھ کے چیر دیتا جاندہ رہا اللہ پہلے نبیاں نو تہے تیغ بھی کر دیتا جاندہ رہا اللہ میں کلا آوازوں دیئے واللہ یعصمک من الناس اے میرے سونے میرا کم تو کری جا قدم قدم تے تیری حفاظتہ میں رب کری جاواں گا تے پروانی اور دسنا کی چاہنا اللہ ازماندہ ہے اپنے آنو پھر بولے آجے کن آنو اپنے آنو نا گنڈیاں نال ٹماٹرہ نال مرچہ نال اچار نال دودھ چے سکیاں مرچہ پا کے اونا نلوی روٹیاں کھوا کے اونا دی زبان تو کہلواندہ الحمدللہ رب نہیں تیال تو اڈا تیال اللہ جڑے اپنے نہ ہو دیو کی آندے نا الحمدللہ رب العالمین تے جیڑے ہو دینا فرمان نے انہاں نو چرگے بھی دیتے جا رہے ہیں انہاں نو روسٹ بکرے بھی دیتی جا رہے ہیں انہاں نو بڑا بڑا کچھ دیتی جا رہے ہیں انہاں نو اندے تسی ایتھے ہی کھا ڈپ لو ایتھے ہی کھا مر لو اگلے جہان وچ تواڈے واسطے کچھ نہیں رہے تے میرے او بندے ہو تسی ایتھے ازمائشاں کٹ لو ایتھے امتحان برداشت کر لو اگلے جہان دیاں ساریاں نعمتاں میں تواڈے واسطے پیدا کر دیتیاں آقا نے نہیں کیا الدنیا سجن المومن وجنت الکافر دنیا جڑی ہے نا مومن واسطے قید خانہ ہے تے کافر واسطے جنت ہے مولانا ترجمانی کر کے اسے گل دی آندے نے دنیا اندر تنگی دیوے کون کنانو ہولی بولے آجے او جیڑی ہو دی ہو تو بولو نا کنانو دنیا اندر تنگی دیوے خاص پیارے آیارا کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بارا گل سن والی جے حضرت آدم کڈ بہشتو 40 سال رلایا دیکھو حضرت نبی نے کنائی دکھ اٹھایا تے چیر دیتا زکریا تائیں سارو تے رکھے آری ایوب دے تن پائی بیماری کیر مصیبت پاری تے گل سن والی جے او موسیٰ نبی رب دا پیارا پھر پیار نظر آ پھر محبت نظر آ ادھروں بھی آواز ہے
ایک باری پھر ذرا ایتھے اسی کسے نال ٹیلی فون تے گل کر لئیے کسے ایس ایچ او نہ کر لئیے کسے چیئرمین نہ کر لئیے کسے ڈپٹی نہ گل کر لئیے کسے ایس پی نہ گل کر لئیے کسے ڈی پی او نہ گل کر لئیے کسے ایم پی اے نہ گل کر لئیے ایم این اے نہ گل کر اسی تے مان چے نہیں رہی دے اسی آنے حضرات فلانے نہ جو گل کی تھی جے ٹیلی فون تے بندہ پھڑک دے پھر دے پیری زمین تے نہیں لگ دے تے صدقے جاواں جیڑا کوہ تور تے جا کے ڈائریکٹ رب نہ گلاں کردا تے حال کی ہے موسیٰ نبی رب دا پیارا ہائے قرآن سب کے جاواں اور موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ لکھ لو کرے فرعون خدائی دعویٰ لکی حکم چلاوے تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا یونس تائیں پیٹ مچھی وچ کئی روز رکھایا تے کسرا کیسر رب دے دشمن عیش کرن من باندے پر میرے آقا فاتحہ کولو پتھر پیٹ بناندے پروانے و قرآن دیو گل سن لے آجے اللہ اپنے آنو ازمان دے اللہ جدو اونا دے امتحان لیندہ پھر جیڑا امتحان ناگچ ثابت رہندہ اللہ فرمان دینے لہم درجات عند ربہم لہم درجات عند ربہم ومغفرت ورزق کریم اسی تے مردوں ہو کے نا بندے ہو کے اسی گھبرا جانے پریشان ہو جانے آنا ذرا ایک بی بی دی گل سنا دیواں وقت دا بادشاہ نائے دا فرعون مائی دا نائے آسیہ سلام اللہ علیہ کلمہ پڑھنے یا نبی موسیٰ دا علیہ السلام فرعون نے پتہ لگا تے کہنے لگا بیوی میری ملکہ میرے محل دی کھانا میرے کردہ شاہی لباس میرا کلمہ تو موسیٰ دا پڑھنی ہے رب رب کرنی ہے آنا ربکم العالی میں رب عالم استغفر اللہ ثم استغفر اللہ منو رب من تے مائی آسیہ آندی ہے جان تے جا سکتی ہے تینو رب من سکتی رب کون ہے پھر بھول گئے میں نہ بھول گئے تو ہولی آندے کون ہے ذرا تھوڑا جا اونچی اللہ کلا اور بولو اللہ ہولی اللہ اللہ کلا فرعون کہنے لگا نی آسیہ موسیٰ دا دین چھڑ دے نہیں تے بدن وچ میخا مارانگا میں ہاتھ کڑیاں لاوانگا بیڑیاں پہناوانگا گل وچ توک پا دیانگا مفسرین نے لکھے ہیں
انج لکڑ دا پھٹا منگوا کے انج ہاتھ لا کے ہتھاں وچ کل ٹھوک دیتے میخاں ٹھوک دیتیاں پیراں وچ میخاں ٹھوک دیتیاں ہتھاں پیراں وچ بیڑیاں زنجیراں پہنا دیتیاں تے آندا جے مینوں رب من لویں گی اے سب کچھ لا دیاں گا تے تینوں ملکہ والا لباس پا دیاں گا تے تینوں عیش و عشرت دی زندگی گزارن دی اجازت دیاں گا جے اے نہیں کریں گی تے ساری زندگی تکلیفیں جردی رہیں گی تے آسیہ کے میں نہیں شرک کمامنا اے ہولی آنکھوں گیلن والے ہولی آنکھوں آسیہ کے میں نہیں